سانو سب رمضان مبارک فرمائے۔ حضرت سلمان فارسی قید رضی اللہ خدا دی قسم سلمان او صحابی ہے جنہوں جنگل دے درندے تے شیر بھی سلام کہندے سن۔ سفینہ صحابی فرماندے نے ایک دفعہ میں رات دا ٹائم تو لشکر نال جا رہا ہاں تو لشکر تو علیحدہ ہو جانا وا، میں جنگل چلا جانا وا، رات ہنیری ہے، رات سردی والی ہے، رات بارش والی ہے تے اچانک میری نظر پیاں ایک جنگل دا شیر اگر غور کرا جے مینوں ویکھ کے میرے والے دوڑیا آ رہا ہے، بھجیا آ رہا ہے، نٹھیا آ رہا ہے۔ وہ شیر جدوں میرے قریب آیا تو میں سمجھیا وہ تے میرے کھان لئی آ رہا ہے، وہ تے لقمہ بنان لئی آ رہا ہے۔ وہ شیر جدوں میرے قریب آیا تو میں کہنا وا اے جنگل دیا شیرا ذرا کان کھول کے سن لے، انا مولا رسول اللہ۔ او جنگل دیا شیرا میں مکی مدنی سرکار محمد دا غلام تے کعبہ دے رب دی قسم ہے جدوں اس شیر نے میری زبان وچوں میرے مصطفیٰ دا نام سنیا، جیڑا ویری بن کے آیا سی، جیڑا دشمن بن کے آیا سی، جیڑا کھان لئی آیا سی وہ میرا پہرے دار بن جاندہ، جیڑا لقمہ بنان لئی آیا سی وہ تے میرا محافظ تے تابعہ دار بن جاندہ، میرا نوکر تے خادم بن جاندہ، کبھی اگے ہوندا کبھی سجے ہوندا کبھی پیچھے ہوندا کبھی کھبے ہوندا، سارے جنگل وچ میری حفاظت کردا جا رہا ہے۔ سفینہ صحابی فرماندے نے میں جدوں جنگل دی سرحد نوں عبور کرن لگا وا او شیر مینوں اج وی دیا کردا جی مہماناں نوں میزبان وی دیا کردے نے۔ مولانا فرماندے نے جس دم شیر اٹھایا پنجا تو طاقت رہی نہ کائی، میں صحاب رسول اللہ دا گج کے کہہ لو نا صلی اللہ، میں صحاب رسول اللہ دا صلی اللہ، او نبی دا غلامی نہیں جو اچھی درود پڑھو، میں صحاب رسول اللہ دا۔ اللہ سب نے نبی دی غلامی نصیب فرمائے۔ اے نبی دے غلام بیٹھے نے، اے مصطفیٰ دے نوکر بیٹھے نے، اے مدینے والی سرکار دے غلام بیٹھے نے، نبی دے تابعہ دار بیٹھے نے، اندر بھی غلام باہر بھی غلام، چھتاں بھی بھریاں نے، اب باہرلا شہر بھی بھریا، مسجد بھی بھری ہے، نبی دی غلامی اے مصطفیٰ دے نوکر مصطفیٰ دے غلاماں نال اج بہار لگی ہے، قرآن دی بہار لگی ہے، ماہ رمضان دی بہار لگی ہے۔ تاں میں آنا میں صحاب صحابی کی آندا میں صحاب رسول اللہ دا اتنی بات سنائی، وا سبحان اللہ جس ویلے سونا میں سنایا، الٹا شیر سلامی ہویا قدم دور آیا، اور اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی، جلدی شیر قدم وچ رکھیا جی مرید سلامی۔ میں مدینے آیا صحابی کہندا کہ سارا واقعہ مصطفیٰ دے سامنے بیان کرنا۔ آقا فرماندے نے سفینہ وہ جدوں شیر آیا سی تینوں کی آندا سی، جدوں گیا سی کی پیغام دے کے گیا سی، طبقات ابن سعد اندر لکھیا جے۔ صحابی کہندا سونیا مینوں نہیں پتا۔ آقا فرماندے نے جدوں شیر آیا سی وہ تینوں کہندا سی دس ابو بکر دا کی حال ہے، سبحان اللہ، عمر دا کی حال ہے، عثمان دا کی حال ہے، علی دا کی حال ہے، اور جدوں گیا سی ایک پیغام دے کے تینوں گیا سی کہ جب مدینے جائے تو سفینہ مدینے جا کے ابو بکر نو میرا سلام کمی، عمر نو میرا سلام کمی، عثمان نو میرا سلام کمی، علی نو میرا سلام کمی، مدینے جا کے مقداد بلال تے سلمان فارسی نو میرا سلام کمی رضی اللہ ہو۔ حضرت سلمان فارسی فرماتے نے ایک دفعہ سونے نبی نے رمضان المبارک تو ایک دن پہلے شعبان دا آخری دن سی تے ایک دن رہندا سی رمضان وچ، تو سونے نبی سامنے ایک خطبہ ارشاد فرماندے نے، حدیث الفاظ کی نے، خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی آخر یوم من شعبان فقال یا ایھا الناس، آقا خطبہ ارشاد فرما دینے اور سنو اکبر صداقی دائرے اور نبی خطیب بھی اعلیٰ
بولو نبی خطیب بھی، ساری کائنات نالوں خطیب بھی، مل کے بولو ذرا میرے نال، ساری کائنات نالوں خطیب بھی، اس خطیب دا خطبہ بھی، سنن والے صحابہ بھی، او نبی دی مسجد بھی، اس خطیب دا منبر بھی، اس خطیب دا مصلی بھی، اور دنیا دے لوگوں سے رقبہ صدر کائنات دی اس خطیب دا شہر مدینہ بھی آلہ، مدینہ بھی آلہ، او دا مکہ بھی، اس خطیب دا دین بھی، او دی امت بھی، او دے روزے دار بھی، تسیں سارے آقا کے خطبہ ارشاد فرما دے رہے، آقا فرماتے نہیں یا ایوہ الناس قد اذلکم شہر عظیم شہر مبارک شہر فیہ لیلۃ خیر من الف شہر جعل اللہ صیامہ فریضۃ وقیام اللیل تطوعا من تقرب فیہ بخصلۃ من الخیر کان کمن ادى فریضة فيما سواه ومن ادى فریضة فيه كان كمن ادى 70 فریضة فيما سواه وهو شهر الصبر والصبر ثوابه الجنة وشهر المواساة وشهر يزاد فيه رزق المؤمن. جے چاہا تو لمبی حدیث پوری پڑھ دے اللہ توفیق نہ ساری زبانی یاد ہے. آقا علیہ السلام فرماندے ہیں، میرے وقت تک ادھر آقا فرماندے ہیں لوگوں ایک مہینہ آ رہے ہو بڑیاں عظمتاں والا بڑیاں برکتاں والا، اور اے او مہینہ ہے، اس مہینے اندر اللہ نے ایک رات بنائی ہے. کائنات دے لوگوں 1000 مہینے دی عبادت ایک پاسے تے اس کلی رات لیلۃ القدر دی عبادت ایک پاسے. 1000 مہینے دی عبادت یعنی 83 سال تے 4 مہینے دی عبادت لیلۃ القدر دی عبادت دا مقابلہ نہیں کر سکتی. جعل اللہ صیامہ فریضۃ، اللہ نے رمضان دے دنوں دے روزے فرض کر دیتے نے، راتاں دا قیام نفل کر دیتا ہے. اور سن لو میرے مصطفیٰ دا فرمان، اور روزے دارو رمضان دیاں بہاراں لٹن والو، میرے آقا فرماندے نے جڑا بندہ رمضان دے مہینے اندر ایک نفلی نیکی کرے گا اللہ فرض دا ثواب عطا فرما دیں گے. تو جڑا بندہ رمضان دے مہینے اندر ایک فرض ادا کرے گا اللہ 70 فرضوں دا ثواب عطا فرما دیں گے. وَهُوَ شَهْرُ الصَّبْرِ، لوگوں اے صبر دا مہینہ دے اللہ صبر دا ثواب تے اجر جنت عطا فرما دیندے نے. وَشَهْرُ الْمُوَاسَاةِ، ایک دوجے نال غم خاریوں تے ہمدردیاں دا مہینہ کریا کرو، ایک دوجے دیاں خیر خائیاں رمضان دے مہینے اندر خاص کر کے اگے پیچھے بھی دھیان رکھیا کرو. وَشَهْرٌ يُزَادُ فِيهِ رِزْقُ الْمُؤْمِنِ، اور لاہوریو اور روزے دارو ارد گرد تو آنے والو اللہ دے قرآن دے پروانو، آقا فرما دے نے رمضان دے مہینے اندر اللہ مومن دی عبادت وچ بھی برکتاں پا دیندے نے تے رب مومن دے رزق وچ بھی برکتاں پا دیندے نے. من فطر فیہ صائما، ذرا سنو دل لگا کے، من فطر فیہ صائما کان لہ مغفرۃ لذنوبہ وعتق رقبتہ من النار وکان لہ مثل اجرہ من غیر ان ینتقص من اجرہ شیئا. آقا فرماندے نے جڑا بندہ رمضان دے مہینے اندر کسی روزے دار نو روزہ افطار کرائے گا، آقا فرماندے نے اللہ ان دے سارے گناہ معاف کر دیں گے، اللہ ان دی گردن و جہنم دی اگ تو آزاد کر دیں گے. تو رمضان دے مہینے اندر اللہ روزے دار نو روزہ افطار کران والے نو او دے برابری ثواب عطا فرما دیں گے. یعنی جنہ ثواب روزے دار نو ملنا او نو روزہ افطار کران والے نو بھی اللہ او دے برابری ثواب عطا فرما دیں گے. صحابہ کہندے نے سونے اسی سارے امیر تے نہیں، آقا ساڈے اندر تے اے نہیں طاقتاں نہیں، ساڈے اندر تے اے نہیں ہمتاں نہیں. لیسا کلنا نذب ما نفطر به الصائم فقال رسول الله صلی اللہ علیہ وسلم یؤتی اللہ ھذا الثواب من فطر صائما
صائم علی مزقۃ لبن او تمرۃ او شربۃ من ماء. آمنہ دلال فرماندے نے اے میرے صحابیوں، اے قیامت تک آن والے میرے امتیوں، اگر تھاڈے اندر کسی روزے دار نو روزہ افطار کران دی طاقت نہ ہوئے، آقا فرماندے نے تانوں کچھ بھی نہ ملے تو پھر کسی روزے دار نو اللہ دی رضا واسطے ایک دودھ دا ہی گھٹ پلا دیا جے، اللہ تھانوں ثواب عطا فرما دیں گے. سونے جے دودھ نہ ملے لاہور تے ماشاءاللہ ویسے نہیں ملتا، جے ملے تے نرا پانی. اللہ اکبر. تو کئی جگہ تے پانی بھی خدا دی قسم گندے ٹوئے دا پاندے نے. ہاں اللہ ساری قوم نو ہدایت عطا فرمائے. خیر سونے جے دودھ بھی نہ ملے، آقا فرماندے نے ایک کھجور کھوا کے کسی روزے دار نو روزہ افطار کرا دیا جے. سونے جے کھجور بھی نہ ملے، آمنہ دلال فرماندے نے کچھ بھی نہ ملے، کسی روزے دار نو گھٹ پانی دا پیا کے روزہ افطار تسی کرا دیا جے، اللہ روزے دار دے برابر ثواب تانوں عطا فرما دیں گے. ومن اشبع صائما سقاه الله من حوض شربا لا يظمأ حتى يدخل الجنہ. میرے آقا فرماندے نے جیڑا بندہ رمضان دے مہینے اندر کسی روزے دار نو روزہ رکھائے گا، افطار کرائے گا، روٹی کھوائے گا یا پانی پلائے گا، آمنہ دلال علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ انہوں میرے حوض کوثر تو ایسا ٹھنڈا تے میٹھا پانی، او حوض کوثر میرے آقا فرماندے نے میرے حوض کوثر دا پانی دودھ نالوں زیادہ سفید ہوئے گا، شہد نالوں زیادہ میٹھا ہوئے گا، برف نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا، کستوری نالوں زیادہ خوشبودار ہوئے گا. او دے آب خورے آسمان دے ستارے دی طرح چمکدے دمکدے ہون گے. آمنہ دلال فرماندے نے جیڑا دنیا اندر کسی روزے دار نو روٹی کھوائے گا، پانی پلائے گا، اللہ قیامت والے دن انہوں میرے حوض کوثر تو پانی پلائیں گے، ایک مرتبہ پیے گا 50,000 سال دے دن تک پیاس ہی نہیں لگے گی. اللہ سب نو نصیب فرمائے. وَهُوَ شَهْرٌ أَوَّلُهُ رَحْمَةٌ. آکھو سبحان اللہ. موقع چلے آج میں دا ٹائم میں تے کہنا یا اللہ میرے کو قرآن پڑھ لگا تو کبھی کھلار دیا کر. وَهُوَ شَهْرٌ أَوَّلُهُ رَحْمَةٌ أَوْسَطُهُ مَغْفِرَةٌ وَآخِرُهُ عِتْقٌ مِّنَ النَّارِ. آقا فرماندے نے او لوگو اللہ رمضان دے پہلے عشرے اندر اپنے بندیاں تھے اپنی رحمتاں نازل فرماندے نے، دوسرے عشرے اندر اللہ اپنے بندیاں دے گناہ معاف کر دیندے نے. آخرہ عتقٌ من النار. اللہ رمضان دے تیسرے عشرے اندر اپنے بندیاں نو جہنم تو آزاد کر کے تے جنت دا داخلہ انہاں تے واجب کر دیندے نے. من خفف عن مملوکہ فیہ غفر اللہ لہ وآتاکہ من النار. اور وڈیو گل سن لو، میری بات سن لو، میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان سن لو. اور نوکراں والے ہو، اور ملازماں والے ہو، میرے ویرو میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان سن لو، اللہ برکتاں پا دیں گے. آقا فرماندے نے جیڑا بندہ رمضان دے مہینے اندر اپنے غلام کولو، اپنے ملازم کولو، اپنے خادم کولو رمضان دے مہینے اندر کم تھوڑا لے گا، اللہ او دے گناہ بھی معاف کر دیں گے تے جہنم دی اگ تو دی گردن آزاد بھی فرما دیں گے. اللہ رمضان دی قدر کرنے دی توفیق عطا فرمائے. آخری بات کیا کہ گل ختم کر لگا. میرے تے تھاڈے پیو مرشد امام الانبیاء جناب محمد اچھی کیا بنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو اللہ پاک رمضان دی آمد واسطے پورا سال جنت تیار کر دینے. کی تیار کر دینے؟ جنت سجا دینے، جنت تیار کر دینے، جنت تیار کر دینے. تو جدو رمضان دا مہینہ آ جاندہ ہے نا، جدو رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ پاک جہنم دے دروازے بند کر دیندے نے. ایمان والے ہر روزے داراں واسطے اللہ جنت دے 8 دروازے کھول دیندے نے. تو جن ابلیس شیطان نے رب سارے نو جکڑ دیندے نے. اور میرے آقا فرماندے نے جدو رمضان دی پہلی رات ہوندی ہے ایک آواز دین والا آواز دیندا، اعلان کرن والا اعلان
بیان کردا یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر یا باغی الخیر، او نیکیاں کرنے والے ہن تے نیکیاں دا سیزن آ گیا ہن تے رحمتاں دا مہینہ آ گیا، اقبل تو ہور نیکیاں کر، یا باغی الشر اقصر، او سارا سال ڈکیتیاں کرنے والے او سارا سال چوریاں کرنے والے او سارا سال گناہ کرنے والے بے حیائیاں تے برائیاں کرنے والے او سارا سال ماں باپ دیاں نافرمانیاں کرنے والے او سارا سال پینا دے حق کھان والے او سارا سال گوانڈیاں دے حق کھان والے او سارا سال رشتہ داراں دی جائیداد تے قبضہ کرنے والے یا باغی الشر اقصر، ہن رمضان دا مہینہ آ گیا بد نصیبہ ہن تے رک جا، ہن تے باز آ جا، اور میرے آقا فرماتے نے رمضان دی پہلی رات اللہ دے عرش دے تھلیوں ایک ٹھنڈی تے میٹھی ہوا چلدی ہے، اور ہوا جنت دے پتیاں نوں ٹکراندی ہے، اور جنت دے پتیاں نوں ٹکراندی جنت دیاں حوراں نوں جا کے لگدی ہے، حوراں جڑیاں اللہ نے مومناں جنتیاں واسطے بیویاں بنائیاں نے انہاں حوراں نوں ہوا لگدی ہے، تو حوراں اس ہوا دی ٹھنڈک تے خوشبو محسوس کردیاں نے اور ایک جگہ تے اکٹھیاں ہو جاندیاں نے تو مل کے ایک گیت گاندیاں نے، حوراں ایک ترانہ گاندیاں نے، حوراں کہندیاں نے اے عرشاں والیا اے عرشاں والیا اللہم اجعل لنا ازواجا من الارض تقر بنا اعینہم وتقر بہم اعیننا، عرشاں والیا زمین والیاں وچوں اپنے روزے دار بندے انہاں نوں ساڈے خامد بنا، اللہ سانو انہاں دیاں بیویاں بنا، عرشاں والیا او سانو ویکھن انہاں دیاں اکھاں ٹھنڈیاں ہو جان، اسی ویکھیے تے ساڈیاں اکھاں ٹھنڈیاں ہو جان۔ اللہ رمضان دا ادب کرنے دی توفیق عطا فرمائے، باقی تہاڈا میرا ادھار رہا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔